بادشاہ محمود غزنوی وہ کہندا کہ میرے ذہن چ تین سوال سن کہ میں سبکتگین دا پتر ہاں کہ نہیں، اے سبکتگین میرا اصل باپ ہے کہ نہیں، دوسرا سوال اے سی کہ قیامت آنی ہے کہ نہیں، تیسرا سوال اے سی کہ جڑی حدیث ہے العلماء ورثۃ الانبیاء، علماء نبی دے وارث ہوندے نے، یہ حدیث ٹھیک ہے کہ نہیں۔ یہ تین سوال سن۔ ایک دن لشکر لے کے جا رہا تھے، شام دا ویلا، ایک غریب گھر جو ایک چھوٹا جا بچہ قرآن پاک لے کے نکلیا، سامنے ہندو دی دکان ہے، اتھے دیوہ پہ بل دے، وہ بچہ جا کے دیوے چ قرآن مجید دی آیت پڑھ کے آیا، اپنے گھر بیٹھ کے انہیں رٹا ماریا، وہ آیت یاد کیتی پھر گیا، روشنی چ اگلی آیت پڑھی پھر واپس آیا، پھر وہ آیت یاد کیتی پھر گیا۔ بادشاہ نے دیکھا کہ بچہ بار بار ہندو دی دکان تے قرآن پاک لے کے جا رہے ہیں، انہیں بلا کے فرمایا کہ اے ہندو دی دکان تے قرآن مجید لے کے کیوں جا رہے ہیں؟ اس بچے آکھیا بادشاہ سلامت میں بڑا غریب ہاں، میرے گھر دیوے چا تیل پان واسطے بھی پیسے نہیں، صبح کاری صاحب نو سبق سنانا ہے۔ او ہندی دی دکان دے اتے دیوہ پہ بل دے تے گھروں جانا ہو دی دیوے دی روشنی چا آیت مبارکہ پڑھ کے گھر آ کے یاد کر کے اگلی آیت پھر پڑھن جانا۔ بادشاہ نو بچے تے پیار آیا، او دے قافلے دے اندر ایک سونے دی لالٹین پکڑ کے ایک مجاہد ایک فوجی کھڑا، اس سونے دی لالٹین پکڑ کے بادشاہ نے بچے نو دے دیتی کہ جا بچہ نالے سونے دی لالٹین رکھ، نالے بال تے پتر قرآن پڑھ۔ لالٹین دے کے جدو بادشاہ گھر آ کے لیٹیا تے خواب وچ نبی پاک دی زیارت ہوئی۔ رسول عربی نے ارشاد فرمایا او سبکتگین دیا پترا، آئے آئے تین سوال سن ذہن چ، پہلا ایسی کہ میں سبکتگین دا پتر ہاں کہ نہیں، نبی کریم نے فرمایا او سبکتگین دیا پترا۔ دوسرا سوال ایسی قیامت آنی ہے کہ نہیں، نبی کریم نے فرمایا سبکتگین دیا پترا میں قیامت نو تیری انج لاج رکھنی ہے۔ تیسرا سوال ایسی کہ علماء نبی دے وارث ہوندے نے کہ نہیں، نبی کریم نے فرمایا سبکتگین دیا پترا میں تیری قیامت نو انج لاج رکھنی ہے جو میں آج تو میرے وارث دی لاج رکھنی ہے۔ ایک جملے چ میرے نبی نے تینہ سوالوں دے جواب دے دیتے، جڑا علماء تے مدرسیاں دے بچیاں دی خدمت کرے، میرا نبی انہوں نے آتا کر دو، انہوں زیارتہ نبی کریم دیا ہوں دیا۔ اس عمل چھوٹا عمل نہ سمجھا، جے مدرسہ بناؤ، ان دی کاری صاحب نے پوچھو کی ضروریات ہیں، اپنی ضروریات نال نال جڑے اللہ نے توفیق دیتی ہو ضرور مدارس دی خدمت کریا کرو، تے اس نیت نہ کریا کرو کہ نبی پاک دے دین دی خدمت کر رہے ہیں۔ اجازت ہوئے تے گل سناواں؟ میں چونکہ اگے پہنچنا ہوں، میرا دل ہے میں تو جلدی آخری کلمات واللہ چلا۔ ابن کثیر نے لکھیا کہ بغداد دا شہر تے ایک بچہ یتیم ہو گیا، چھوٹی عمر چ بچے دا باپ فوت ہو گیا تے ماں نو خیال آیا انہوں کو کام سکھاواں، آپ بھی کمائے تے منو بھی کھلائے۔ بچہ یتیم ہو جائے نا چھوٹی عمر چ اللہ نہ کرے تو ماما دے ذہن چ پہلا خیال اے آندا انہوں پڑھانا نہیں، اے وڈا پتر انہوں کم سکھاواں تاکہ کماوے تے اپنے چھوٹے بہن بھائیاں دا خیال رکھے۔ تے ماں دا تے ایک ہی سی، ماں نے دا نام بھی رکھیا محمد۔ بولیا جے سبحان اللہ۔ ماں نے انگلی نہ لگایا تے دھوبی دی دکان تے لے گئی تے دھوبی نو کہہ لگی کہ میرے پتر نو نہ دھوبیاں دا کام سکھا دے۔ انہیں آکھیا کہ بی بی صبح بھیج دے میں، ماں نے صبح تیار کر کے بچہ بھیجیا تے بچہ جدو دھوبی دی دکان وال جا رہا نا تے رستے چ انجی ایک مدرسہ آیا، بچے نے اندر چھاتی مار کے ویکھیا تے کوئی ناظرہ قرآن پہ پڑھے، کوئی حفظ پہ کرے، کوئی حدیث پہ پڑھے، کوئی قرآن مجید دی تلاوت پہ کرے، کوئی تفسیر پہ پڑھے، کوئی شرح پہ پڑھے، کوئی تجوید پہ۔ بچے نے اس طرح ویکھیا کہ میرے ہاں دے بچے تے اے تے نبی دے دین دا علم پہ پڑھ دینے۔ بچہ دھوبی دی دکان تے نہ گیا، سارا دن سیڑھیاں تے بیٹھ کے نا اس سونا جے نظارہ کردا رہا۔ اگلے دن ماں نے بھیجا تے بچہ کل تے سیڑھیاں تے بیٹھا، آج اندر جا کے نا او جتھے ناظرہ قرآن پہ بچے پڑھ دے سنا بچہ اتھے جا کے بیٹھ گیا۔ تیسرے دن ماں نے پھر کم تے بھیجا، بچہ پھر مدرسے۔ دھوبی نے ماں نو پیغام بھیجا کہ آج 3 دن ہو گئے تیرا بچہ کم تے نہیں آ رہا۔ ماں دا کلیجہ ہی پھٹ چلے آ کہ پہلے دن گھروں بھیجیا تے آوارہ ہو گیا۔ ماں ڈھونڈ دی بغداد دی گلیاں چ ڈھونڈ دی آئی تے مدرسے دے اندر چھاتی ماری تے بچہ قرآن پہ پڑھے۔ ماں نے کلاس سے چاہ کے تے بچے دے منہ تے تھپڑ ماریا تے کہنے لگی مولوی بنن لگائیں، آپ بھی پکھا رمے گا تے منوں بھی پکھا مارے گا، اٹھ چل دھوبی دی دکان تے کام سکھ۔
استاد صاحب دی نظر پہ گئی تے استاد صاحب نے بول کے فرمایا بی بی اپنے پتر نو لے کے نہ جاویں کدے ویلا آوے گا بادشاہ دے تخت تے بیٹھ کے تیرا پتر پشتے دا شربت پیا کرے گا او استاد کون ہے امام الائمہ امام الفقہ امام المحدثین حضرت سیدنا امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ امام ابو حنیفہ دا مدرسہ سے ماں نے بچے نو گھسیٹ کے لے گئی تے اگلے دن پھر دھوبی دی دکان تے بھیجا بچہ ایڈا خوشبخت پھر مدرسے ماں پھر ڈھونڈ دی آگئی پھر تھپڑ مارے تے کہنے لگی تینوں آکھیا مولوی نہیں بننا گھر چل دھوبی دی دکان تے امام ابو حنیفہ نے بی بی فنو فرمایا بی بی نہ لے کے جا کدے تیرا بچہ کوئی چیز بنے گا ماں کہنے لگی جا پھر بن مولوی تے مر بکھا ماں ناراض ہو کے چلی گئی بچے نے قرآن مجید ناظرہ پڑھیا حفظ کیتا اتنا حسین بچہ کہ استاد جی دے وال کنڈ کر کے پڑھان دے سن کنڈ کر کے پوچھا حضور کنڈ کیوں کر دے فرمایا سونا بڑا او دے چھے عیب کوئی نہیں سی فرمایا جا بیٹا کچھ دیر بعد آمیں تیرے جدو داڑھی آجے پھر آجائیں یا انج کر قرآن حفظ کر کے آ کیوں داڑھی آجے گی نا تھوڑا بڑا بڑا لگے گا سونا بڑا ہے 7 دن بعد آگئے استاد جی آگئے آکھیا تینوں تو آکھیا سی قرآن حفظ کر کے آمیں آکھیا کر رہے ہیں 7 دن چی حفظ کر رہے ہیں ان استاداں سوچیا کہ ویچ عیب ہی کوئی نہیں آکھیا دی ٹنڈ کر دیو بال اتار دیو ہورے کو تھوڑا جا عیب نظری آئے سونا بڑا ہے نظر لگ جائے ٹنڈ کرا کے آئے تھے ہور بہتا سونا لگے کول یہ کہ شاعر بیٹھا انہیں عربی دا شعر لکھ دیتا انہیں شعر جکی آکھیا دن تے رات کٹھے سن لوگاں نے رات اتار دیتی یہ دن پھر باقی رہ گیا یعنی کالے وال تے چہرے دی سرخی آکھیا دن تے رات کلے کٹھے سن لوگاں رات اتار دیتی دن پھر باقی رہ گیا اتنا حسین بچہ سی بچے نے قرآن مجید حفظ کیتا ناظرہ بھی پڑھیا تجوید بھی پڑھی شیخ الحدیث بن گئے درس نظامی 8 سال دا کیتا دورہ حدیث کیتا اے جی میں آج بچے اندھی دستار بندی ہوئی نا انجی دستار دے فضیلت دا جلسہ امام ابو حنیفہ دے مدرسے ہویا امام ابو حنیفہ نے انج کر کے جدو پگڑی بندی نا اے جڑے سیرہ تے پگڑیاں بندیاں جاندیاں نے انہاں نو کدرے آمیں نہ کپڑا سمجھے آجے میرے بابا جی تاجدار چورا شریف نے چورا شریف دے عرس مبارک تے میرے سر تے جدو خلافت دی پگڑی بندی نا تے پگڑی بند دیا آپ نے اس طرح کر دیا میرے کاننے چے ایک گل فرمائی تے میرے کاننے چے فرمان لگے تو پگڑی دا خیال رکھیں تے اسی تیرا خیال رکھاں گے فرمایا تو پگڑی دی لاج رکھی اسی تیری لاج رکھاں گے اور امام ابو حنیفہ امام الشافعی رحمت اللہ علیہ انہاں دی پگڑی ہو کے تے پانی پی لیا تے رب نے محدث بنا دے صرف پگڑی دا پانی دھو کے پیتا رب نے محدث بنا دیتے انہاں پگڑیاں نو عام پگڑی نہ سمجھا جے امام ابو حنیفہ نے اس بچے دے سر تے پگڑی بندی نا تے بچے نو دورہ حدیث تے بعد عالم دین دی جدو سند عطا کی تھی یہ بچہ پتہ کون ہے اپنے وقت دا بہت بڑا محدث جنہوں دنیا حضرت امام ابو یوسف رحمت اللہ علیہ کہہ دی ہے امام ابو حنیفہ دے 2 شاگرد مشہور نے ایک حضرت امام محمد بن حسن شیبانی امام ابو یوسف بعد نے لکھا یہ واقعہ حضرت امام محمد بن حسن دا ہے بعد نے لکھا کہ حضرت امام ابو یوسف دا ہے جدو پگڑی بندی گئی تے دستار بندی ہو گئی تے گھر آئے نا تے گھر وال آئے تے آپ نے دیکھیا کہ آپ دی گلی وچ ایک یہودی دیوار پہ بناوے تے دیوار گلی وچ پہ بناوے یعنی گلی دے وچ تھوڑی زمین اپنے گھر دے سینے چلے گیا آپ نے غصہ آیا تے فرمایا تینوں شرم نہیں آندی گھر بڑا پیا کرنا ہے تے گلی چھوٹی پیا کرنا ہے گلی دا حصہ اپنے گھر چے شامل کر رہے ہیں اپنی دیوار پیچھے کر یہودی نے بڑا غصہ آیا تے کہنے لگا جا جا تیرے گزرن واسطے بڑی جگہ ہے کہنے لگا کہ اگر تیرے سونے تے چاندی دے اونٹ لدے ہوئے آئے نا
انہاں کو نہ گزریا گیا تے میں اپنی دیوار پیچھے کر کے گلی کھلی کر دے مانگا. انہیں میں نہ ماریا. گھر آئے تے امی نے بلایا ہی نہیں. امی نے کہنے لگے امی جی آج میں عالم دین بن گیا, میرے سر تے دستار فضیلت سجائی گئی. تے امی جی بھوک لگی کو روٹی دے دیو. ماں نے سکی روٹی دیتی. عرض کی تھی اما جی کو تازہ روٹی ہوئے. ماں بڑے غصے نہ کہنے لگی اودوں آکھیا سی مولوی نہ بن, آج کاریگر بن گیا ہوندو تے کچھ کما کے لے ہوندو تو میں تینوں زردے پلاؤ تے بریانی کھوان دوں. ماں نے آکھیا میرے کو تے آئی سکی روٹی ہے میں غریبنیاں آ کھانی تے کھا. ماں نے غصہ کیتا اے بھی جلال نال باہر نکل آئے. بغداد دی گلیاں چ پھر دے تے بغداد وچ کو بندہ پرندہ نظر ہی نہ آوے. ایک فوجی ملیا انہوں پوچھا لوگ کتھے گئے کہ اب پورے شہر چ کرفیو لگ گئے. انہیں آکھیا نہیں تینوں نہیں پتہ کی ہویا ہے. فرمایا نہیں. انہیں آکھیا بادشاہ ہارون رشید اپنی بیگم نو طلاق دے بیٹھا ہے. سارے علماء کٹھے ہو گئے نے محل دے اندر مسئلہ حل کر رہے نے تے پورا شہر بھی امڑ آئے. آپ بھی چلے گئے اور جتھے علماء بیٹھے سن جا کے اوتھے بیٹھ گئے تے کھڑے ہو کے فرمان لگے میں بھی عالم دین ہاں, مسئلہ مینوں پوچھو میں دسنا. او جڑے چٹیاں داڑیاں والے بابے علماء سن انہاں آکھیا بہ جا اسی وقت دے بڑے محدث تے فقیہ سانو سمجھ نہیں آ رہی تے تینوں چھوٹے جے بچے نوں کیویں آوے گی. آپ بول کے فرمان لگے علم کسے دے باپ دی میراث نہیں. رب نہ دے تے بڑے انہوں نہ دے تے رب دین تے آوے تے چھوٹے جے بچے نوں دے. آپ نے فرمایا مسئلہ پوچھو میں دساں گا. میں امام ابو حنیفہ دا شاگرد ہوں. بادشاہ نے ویکھیا بچے دا کانفیڈنس لیول بڑا ہے. انہیں آکھیا بیٹا میرے قریب آ میں مسئلہ پوچھنا. آکھیا بادشاہ پوچھ. کہنے لگا میں تے میری بیوی کٹھے بیٹھے. کہنے لگا کہ میری بیوی زبیدہ چونکہ خوبصورت عورت ہے تے میں اپنی بیوی نو آکھیا کہ تو بڑی خوشبخت عورت ہے کہ تیرا ایک جنتی انسان نال نکاح ہویا ہے. میں جنتی انسان ہوں. تے بیوی پھر بیوی ہوندی ہے. ہوا چ بھی بندہ اڑدا ہوئے تے کہندی ڈینگا ہی اڑدا ہے نا. بادشاہ نے بیوی نو آکھیا تیرا نکاح جنتی نال ہویا تے بیوی بول کے اگوں کہنے لگی مینوں پتہ تو جڑا جنتی ہے, پتہ مینوں جڑا تو جنتی ہے. بادشاہ نو غصہ آیا. انہیں آکھا جا پھر تو کسے جنتی نہ نکاح کر تے میں تینوں دیتی طلاق. جب میں جنتی نہیں نہ تے تینوں طلاق. غصہ ٹھنڈا ہویا تے علماء نو بلایا کہ کدھر طلاق تے نہیں ہوگی. انہاں آکھیا بادشاہ طلاق تے ہوگی جے تو جنتی ہے تے پھر طلاق نہیں, جے دوزخی ہیں پھر طلاق. ہن پتہ ہے کرنا کہ بادشاہ جنتی ہے کہ نہیں. تے بادشاہ دی شرط ہے کہ جواب قرآن چو دینا. امام ابو یوسف فرمان لگے تے مسئلہ ہی کوئی نہیں. تھوڑا حولا بولو تو انہوں نظر نہ لگ جائے. آپ نے فرمایا بادشاہ ایک سوال دا جواب دے. آکھیا تیرے کو روز لوگ اپنے اپنے مسائل لے کے آندے نے, مقدمے لے کے آندے نے. آکھیا جی. آکھیا فیصلے بھی روز کرنا ہے. آکھیا جی. آکھیا کدے غریب تے امیر آ جاون, ایک وزیر ہوئے تے ایک غریب ہوئے. امیر تے وزیر دی آجن سفارشاں تے غریب دا سوائے رب ہوئے کوئی نہ. سفارشی آکھن کہ امیر دے حق چ فیصلہ کرو تے غریب آکھے جی میں سچا. دل تیرا کرے کہ امیر دے حق چ فیصلہ کرے کہ کوئی سفارشاں ہو دیاں پر رب کو ڈر کے تو کدے غریب دے حق چ فیصلہ کیتا ہوئے. بادشاہ کہنے لگا زندگی چ بڑی باری ایسے موقع آئے کہ سفارشاں تے امیراں دی آئیاں پر میں رب کو ڈر کے غریباں دے حق چ فیصلے کیتے سن. امام ابو یوسف نے فرمایا جا پھر طلاق نہیں ہوئی تو جنتی ہے. علماء بول کے کہنے لگے انج نہیں جنتی, قرآن تو ثابت کرو کہ جنتی ہے. آپ نے پھر قرآن دی ایک آیت پڑھی. میں بھی پڑھن جاکھو سبحان اللہ. آپ نے فرمایا اللہ کہندہ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ مقام ربه جنتان. فرمایا اللہ کہتا بندیا نماز پڑھیں ایک جنت دیواں گا, روزہ رکھے ایک جنت دیواں گا, زکوٰۃ دے ایک جنت دیواں گا, حج کریں ایک جنت دیواں گا. وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان. اللہ فرماتا بندیا میرے کولوں ڈر جا میں تو جنتاں دیواں.
بادشاہ تو آپ ہی آکھے میں رب کو ڈر کے غریبان دے فیصلے کیتے نے تے رب دا قرآن کہندا جڑا ڈر جے انہوں دو جنتاں تے بادشاہ تو جنتی ہیں طلاق ہوئی نہیں لو جی طلاق نہیں ہوئی سارے علماء نے متفقہ فیصلہ کر دیتا بادشاہ نے آکھا ڈھول بجاؤ تبلے بجاؤ سرنگیاں بجاؤ سارے ملک سے جشن مناؤ طلاق نہیں ہوئی انہیں آکھا سارے بغداد دی دعوت کرو دیگاں پکریاں بریانی زردے پلاؤ پکرے سارے بغداد دی دعوت ہو گئی سارے علماء نو بادشاہ نے انعام دے کے بھیجا تے امام ابو یوسف نو پکڑیا تے اپنے تخت تے جا بیٹھا ایک شربت آیا امام ابو یوسف نے پہلے گھونٹ پیتا نا تے شربت اتنا لذیذ کہنے لگے بادشاہ شربت کیڑا ہے بڑا مزید ہے بادشاہ کہنے لگا سانو بادشاہوں نے بھی یہ شربت کدے کدے نصیب ہوندہ ہے اے پستے دا شربت ہے بادشاہ دی لفظ سنے تے امام ابو یوسف رو پہ بادشاہ پوچھا روئے کیوں فرمایا شربت آج پینا سی تے امام ابو حنیفہ نے میرے بچپن چی ویخ لیا سی تے میری ماں نو آکھیا سی کدے ویلا آوے گا تیرا پتر تخت تے بہ کے تے پستے دا شربت پیا کرے گا انہوں نہ لے کے جاویں اس ویلے میری ماں مدرسے چھڑ کے گئی نوجوانوں امام ابو یوسف جدو ٹورن لگے نا تے بادشاہ نے زرد پلاؤ دیاں دیگاں بھیجیاں نال سونے تے چاندی دے اونٹ لدے بھیجے پورا شہر جلوس دی شکل چی امام ابو یوسف دے نال ٹوریا آپ جدو زردے پلا دیاں دیگاں تے جلوس لے کے سونے چاندی دے اونٹ لے کے ٹورے ٹورے تے گلی جو پہنچے تے یہودی عجبی دیوار پہ بناوے او دی دیوار نو ٹھوکر مار کے کہنے نے چوکا دیوار میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں انہیں اپنی دیوار ڈھائی تے گھر آئے نا امینو کہنے لگی امی جی او بیکھو زردے بھی آئے جے پلاؤ بھی آئے جے سکی روٹی دا امی جی میں نہ ماریا ہاں میں زردے بھی لگی آیا ہوں پلاؤ بھی لگی آیا ہوں سونے چاندی دے اونٹ بھی لگی آیا ہوں ماں نالے کمرے دی صفائیاں کرے نالے سونا چاندی رکھ دیئے نالے متھے چمکے پوچھ دیئے بے پترا ایٹی جلدی کیڑا کاروبار کر کے آئے ماں دے قدم پھڑ کے کہنے لگی اماں جیڑا قرآن پڑھن تو منع کر دی رہی ہیں اجے دیو دی ایک آیت پڑھی ہے اللہ اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا گدے میں ساڑھا بچہ بولے تھے کڈا سونا لگ دے بچہ جنی وار بولے ماں اونی وار کندی ہے صدقے جاواں ساڑھا بچہ بولے تے باپ کے اندر قربان جاواں بہنہ کندی کے بلہاری جائیے ساڑھے ویر ورگا بول دے کوئی نہیں پر جدو آئی نا کملی والے دے بولن دی واری تے او جڑی ماں صدقے جانا سی او ماں مکے پہ واسدی تے حضور اما حلیمہ دے بیڑے پہ واسدے قربان جان والا باپ سیر تے کوئی نہیں تے بلہاری جان والی بہن ہے ہی کوئی نہیں رو کے عرض کی تھی اللہ ہونو میں بولیا تے واری تے صدقے تے قربان کون جاوے گا اللہ فرما سونے تو ایک باری بولتے صحیح کی آواز آئی پڑھئے قرآن بھائی جامعہ مدینہ العلوم آن والے ہو شیخ و پورا والے ہو ورن والے ہو میں الحمدللہ حافظ قرآن آنکھوں کہ میں ساری رات قرآن پڑھا گا مگر میں تو انہوں آج قرآن وچوں قرآن تے صاحب قرآن دی عظمہ سنانی ہے میرے نال نال ٹور کے رو میں ایک اجے تقریر نو شہرہ برکھاں جا کے کرنی ہے انہی سبحان اللہ میں نو دیو کہ میرا اوتھے تک گزارا ہو جاوے جنہیں ہاتھ نہیں نہ چکے گوڑے چھڑو نال دے بیلی دا ہاتھ چکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ آج فرشتے جھوک جھوک کے ویکھن کتھے نبی دا میلاد پہ ہوں دے تے کتھے سنی سبحان اللہ پہ آخ دینے اللہ نے رجا فرمایا وکیلی ہی یا ربی اللہ اولائی قوم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى پروردگار نے فرمایا کملی والے آؤ کیوں ہے جس صدقے جان بلی ماں کوئی نہیں قربان جان بلا باپ کوئی نہیں بلہاری جان بلیاں بہنہ کوئی نہیں فرمایا وکیلی ہی تیری بولی دی قسم ہے ایک باری بولتے صحیح میں تمہیں جگ قربان کر دیواں
گولڑے دا تاجدار تے چشتیاں دا امام حضرت پیر مہر علی شاہ گولڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ آپ نے فرمایا سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بولتوں بھائی سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بولتوں تن من واراں اس انوکھے ڈھولتوں ایڈا مٹھا بول دے ایک مائی نا 9 سال دا بچہ لے کے میرے نبی دی بارگاہ چاہی تھوڑی جی ایک کو گٹا دے 9 سال دا بچہ لے کے مائی میرے کریم دی بارگاہ چاہی تے بچہ سامنے بٹھا کے نا تے مائی دیوار نہ لگ کے رون لگ پئی میرے کریم نے فرمایا مائی میں تے رون دے چپ کرانا میں اب تو میرے بوئے تے آ کے کیوں رو رہی ہاتھ جوڑ کے کہنے لگی کملی والے 9 سال دا پتر ہو گئے میں ترس گئیاں کدے ماں آکھے ایدہ باپ روندہ کدے ابو آکھے بہنہ روندیاں کدے ویر گلہ کرے نبی کریم نے فرمایا مائی جی گل کی ہے تے مائی رو کے کہنے لگی کملی والے 9 سال دا پتر ہو گیا بولدا نہیں ایک گونگا سونیاں تے ہاتھ جوڑ کے کہنے یہ کچھ کروے سونیاں اسی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے پر مائی نو تے کعبہ گھر دے دروازے دے سامنے لگدا سی پر او کعبے وال نہیں گئی او کعبے والے دے محبوب کو لا گئی کیونکہ مائی دا عقیدہ ایسی کملی والے جنہوں تو نہ دے میں انہوں کعبے والا بھی کدو دیندہ ہے رب انہوں نے دیندہ جنہوں مور مدینے دا ماہی لگا کے دے رسول عربی صلی اللہ علیہ وسلم نو مائی کہنے لگی کملی والے کچھ کر سونیا نوجوانوں انج کر کے میرے نبی نے بچے دی تھوڑی دے نیچے ہاتھ رکھیا تے بچے دا چہرہ اٹھا کے نا تے اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں کیڑا رنگ دیواں او دے ہاتھے چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں یا پیر سائیں جو کہہ لواں ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں بھر کے سرائیاں رکھیاں نے میرے کریم نے جدو اکھ وچ پا کے تکیا نا تے مٹھا جا بول کے حضور بچے نو فرما دنے بولدا نہیں تے بچہ چوپ اجے میں تسی نہیں چوپ انجی بچہ بھی چوپ دوسری باری مٹھا جا بول کے میرے نبی نے فرما چل ہون بولیا کرنا اینا ہی فرمایا بچہ گلہ کرن لگ پہ آؤ ماں دوڑ کے سینے لگا کے کہنے لگی بے 9 سال بولا دی رہیاں بولیا نہیں تیرا ابا بولا دا رہا نہیں بولیا بے تیریاں بہنہ بولا دیا رہیاں نہیں بولیا آج نبی وری کی میں بول پیا ہے بچہ ماں دے گلے پاما پا کے رو کے کہنے لگا اماں بلایا تے بڑیا انہیں میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی نہیں مٹھا کسے بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں مہربانی یار میرے بات جنہوں سمجھ آئیے اچھا بولے سبحان اللہ وہ پتھران تو کلمے پڑھا جاندائے تے سکیاں کھجوراں علامہ سفیان صاحب کہہ رہے نے پڑھ دیو پڑھو گے تسی بھی بندے تھوڑے بولے نہیں تے میں پڑھ دینا سی بھائی اچھا کیڑا میرا نبی پاک دی نات ڈال کے پڑھے گا ہاتھ کھڑا کرے باہر ایتھے ہاتھ رکھیو میں دیکھنا کننے نہیں کھڑا کیتا والا جدہ کھائیے او دا گائیے جڑا حضور دے لنگر تے پالدا ایتھے ہی ہاتھ رکھے نا ان سارے مل کے میرے ناؤ پڑھیے او پتھراں تو کلمے پڑا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے او پتھراں تو کلمے پڑا جان دائے سکیاں کھجوراں
اگا جاندہ ہے اوٹ بے بیڑے ترا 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 جاندہ ہے تے گنگیاں تھی گلہ کرا جاندہ ہے او گنگیاں تھی گلہ کرا جاندہ ہے او پتھراں تو کلمے ہونا میرا دل کردہ تسی پڑھو تو میں سنا ہاتھ بلند کر کے پورے زور دے نال مل کے سارے پڑھئے او پتھراں تے سکیاں کھجوراں اگا جاندہ ہے اوٹ بے بیڑے ترا جاندہ ہے اوٹ بے بیڑے ترا جاندہ ہے اوٹ بے بیڑے ترا جاندہ ہے تے گنگیاں تھی گلہ کرا جاندہ ہے او گنگیاں تھی گلہ کرا جاندہ ہے او پتھراں تو کلمے بڑا جاندہ ہے تے ڈگریاں بیڑے ترا جاندہ پتھراں تو کلمے پڑا جاندہ ہے تے سکیاں کھجوراں یہ تے پوچھے کو حضرت سلمان فارسی کو لوں جنہوں باغ میرے نبی نے لگا کے دیتا آزادی واسطے او سکیاں کھجوراں ہوگا جاندہ ہے ایڈا مٹھا بول دائی کہ جدو بول دائی تے قرآن بن دائی ایڈا مٹھا بول دائی کہ او دے وچ رب بول دائی ہو سکتا ہے کو پڑھیا لکھا نوجوان کبھی آسی صاحب اتنا بڑا جملہ کہ نبی چ رب بول دائی تے کدھر شرک ہی نہ ہو جائے اللہ نہ کرے کسی نے جن چمڑ جائے نا تے تسی پیر اصغر صاحب کو لے آکے کہو جن کٹ دیو تے نال پتہ لوگا کی کہنا ہے اے پیر صاحب یہ نہیں بولدا ویچے جن بولدا ہے سچی دسیو بندے چے جن بول سکدا ہے تے رب نہیں بول سکدا پر نہیں میں تو انہوں قرآن دی دلیل دے ماں اللہ دے نبی حضرت موسیٰ کریم اپنی بیوی حضرت صفورہ نو لے کے ملک انتاکیہ تو ملک شام بل ہجرت کر رہے سردیاں دی یخ بستہ راتے تھے اللہ دے نبی نے وکھیا کہ بیوی نو سردی لگ رہی بیوی نو فرمان لگے تو اتھے بیٹھتے او پہ اگ بال دیئے تے میں تیرے واسطے اگ سینکن واسطے لے کے آواں کلیم ربانی فرمان دینے میں جوں اگ دے قریب جاواں میں حیرانہ کہ اگ ہے دھواں کوئی نہیں مزید قریب ہو کے وکھیا کہ اگ ہے سیک کوئی نہیں مزید قریب ہوئے تے مزید حیران رہ گئے کہ یہ تے آگ ہی نہیں یہ تک نور ہے ہن اللہ دے نبی موسیٰ کلیم نور بل بڑی حیرت نہ لویخ رہے قرآن مجید جب اللہ نے فرما کہ قریب ایک درخت تے او درخت بول پیا درخت چکی آواز آئی پڑھئے قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ جوندہ جاگ دا بندہ ہاتھ چکے میں نو پتہ لگے نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ جو بیٹھا درخت بھی جو آواز آئی وَمِنَ الشَّجَرَةِ اَيَّا مُوسَىٰ اِنِّي اَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ درخت
وچوں آواز آئی موسیٰ حیران نہ ہو میں تیرا اللہ پہ بولنا جڑا رب العالمین انی انا اللہ رب العالمین میں تیرا اللہ پہ بولنا جڑا رب العالمین ہے نوجوانوں پرن والے قرب و جوار دی آنے والے جڑا رب درخت وچوں بول سکتا ہے او محمد وچوں میں بول سکتا واہ واہ زندہ وہ ایڈا مٹھا بول دے وہ دے بیچ رب بول دے وہ بول دے تفاتو بصورت میں مثل ہی ایمیں لوگ مثلیت مصطفیٰ دا دعویٰ کر دینے میں نبی ورگا میں نبی ورگا میں نبی ورگا اللہ نہ کرے کوئی گونگا ہوئے نا گونگا تے گونگے نال گلاں کریے تے او دے نال گلاں اشارے چ کرنیاں پیندیاں ہے نا توجہ ہے بھائی سارے دی اے جڑے فرنٹ دیاں سیٹاں تے بیٹھے ہو نا اس طرح سارے بیلی میرے وال ویکھو گئے آؤ تھے کھلو کے کو گونگے بندے نہ گلاں کردہ ہوئے تے گونگا بھی اشارے کرے تے او جڑا ٹھیک ہے او بھی اشارے کرے تے دور کھلو کے بندہ آکھیا دو میں گونگا ہی نہیں سمجھے اور آسان کرا تسی صبح اپنا بچہ قاری علامہ اصغر علی چشتی صاحب پیر صاحب نو دے کہو کہ میرے بچے نو حافظ قرآن بنا دینا ہے 8 دن بعد تھوڑا دل کرے میں جا کے دیکھا میرا بچہ کی پہ پڑھ دے تسی مدرسے آؤ تے دیکھو قاری صاحب کی پڑھا رہے تے بچہ جنو قاری صاحب پڑھا دے ون الف زبر با اب الف زیر با اب الف پیش با اب انہوں کہندے نے ہیجے نال پڑھنا یعنی پنجابی جو جوڑ کر کے پڑھنا تو تسی آکھو کہ میں تے بچنوں حافظ قرآن بنان واسطے لے آیا ساں تے ایتھے تے قاری صاحب نو آپ قرآن نہیں ہوندا وہ تے آپ جوڑا نال پڑھ دینے نہیں سمجھے ہور آسان کر دے وہاں اور ساڑھے محلے چے کا بچہ تھے وہ بچہ باپ دا بڑا لاڈلا باپ بچے نہ پیار کرے صبح بچہ نو پیار کر کے باپ کم تے گیا نا تے او ماں نو بچے نے ستایا تے ماں نے بچے دے منہ تے تھپڑ ماریا تے بچہ 4 پائی دے نیچے چھپ گیا ماں نے بڑے ترلے کی تے بار آجا پر بچہ روے زدی بچہ 4 پائی دے نیچے چھپ کے روندہ رہا شام نو باپ آیا انہیں پوچھا بیٹا کتھے ہوئے ماں نے آکھا وہ 4 پائی دے نیچے میں مارے آئے تو وہ زد کر کے لیٹے آئے باپ بچے نو نکالن واسطے جو ہی 4 پائی دے نیچے گیا نا تے بچہ باپ الوے کے مسکرا کے کہنے لگا ابو جی تو انہوں بھی امی نے مارے آئے یعنی بچہ سمجھیا کہ 4 پائی دے نیچے ماں بھی مار کھا کے آئے تے ابو جی بھی ماری کھا کے آئے یعنی گھونگے نو تے اشارے دی لوڑ ہے پر او جڑا گھونگے دے نال گلاں پہ کر دے انہوں اشارے دی لوڑ نہیں او گھونگے واسطے اشارے کر رہے ہیں استاد نو جوڑا دی ضرورت نہیں بچے نو ضرورت ہے استاد بچے واسطے جوڑ کر رہے ہیں بچے نو تے ماں نے ماریا پر باپ نو کسے نہیں ماریا او بچے نو نکالن گیا ہے ادھا مطلب ہے کہ ایک جیا بیخ کے کدرے اپنے ورگا نے سمجھی دا نبی نو بھی کدرے ٹردہ پھردہ کھاندہ پیندہ بیخ کے نبی دی مثلیت دے دعوے نہ کریں تینوں زندہ رہن لئے کھان پین دی لوڑ ہے محمد نو کھان پین دی لوڑ نہیں پر او تے تیرے میرے واسطے کھاندے نہیں جے محمد کھاوا نہیں نہ تے پتہ کی لگے حلال کیے تے حرام کیے کدرے مصطفیٰ نے ٹردہ پھردہ بیخ کے اپنے ورگا نہ جانی انہوں زمین تے ٹردہ ویکھنا ہے انہوں کدے عرشاں تے سنے جوڑیاں بھی ٹردہ ویکھیا کر سنے جوڑیاں کدے امام یوسف نبھانی رحمت اللہ علیہ جواہر البحارج فرما دنے سنے جوڑیاں عرشاں تے گئے اور جڑا سنے جوڑیاں عرشاں تے ہو کے آجے وہ دی مثلیت دے دعوے کون کر سکتا ہے اجازت ہوئے تے پیر میرا لشاد دربار دا چکر لگوا رہے ہیں وہاں تھوڑا جا حولہ بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہ چکے امت کے درے کوئی شہید نہ ہو جائے انڈیا نے حملہ کیتا پاکستان تے پچھلے ہفتے ہیں
تے او سمجھے کہ ستے ہومن گے تے راتوں رات ہی حملہ کر دے. انہوں نے پتہ ہی نہیں یہ تے ساری رات ہی نبی دا میلاد منا کے جاگ دے رہندے رہے. جس ویلے حملہ کیتا یقین کرو ممبر رسول تے بیٹھا میں اس ویلے سیال کوٹ بالکل این بارڈر تے میلاد شریف تے تقریر پہ کردا تھا. تے میں کہا وہ سامنے بارڈر ہے تے اس سائیڈ والے وہ جنگ دی تیاری کر رہے سن تے اے میلاد دی تیاری پہ کرتے. اس قوم نو کون ڈراوے؟ وہ زندہ رہن لئے لڑتے نے یہ مرن لئے لڑتے نے. اقبال نے فرمایا سی کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ، مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی. انہوں پتہ ہی نہیں اس قوم نلوا پہ گیا جڑی بدر دے میدان نے سکیاں کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے آئے سانتے جنگ جت کے چلے گئے. اقبال نے فرمایا یہ غازی یہ تیرے پراسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی، دنیم ان کی ٹھوکر سے صحرا و دریا، سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی، شہادت ہے مطلوب و مقصود مومن، نہ مال غنیمت نہ کشور کشائی. زندہ زندہ بھئی جدہ مطلوب تے مقصود موت تے شہادت ہوئے انہوں کون ڈراوے؟ اقبال نے فرمایا شہادت ہے مطلوب مقصود مومن، نہ مال غنیمت نہ کشور کشائی، دنیم ان کی ٹھوکر سے صحرا و دریا، سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی. اڑا دیتے نا رفیل تیارے بھائی، سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی. انہاں ایڈے ایڈے پہاڑوں رائی بنا دیتا. کیوں؟ ماں نے جم دے کانچ اذان سنائی سی تے ماں نو پتا سی تے جم دے کانچ محمد دا نام پہ جائے میرے بچے نو ساری زندگی یاد روے میں آیا بھی محمد دے نام تے سان تے میں جانا بھی محمد دے نام تے. شہادت ہے مطلوب مقصود مومن. انہوں نے پتہ ہی نہیں کہ جلے ہوئے نہ تے تسی اپنی زندگیاں نال پیار نہیں کر دے جنہ محمد دے نوکر اپنی موت نال پیار کر دے. کیونکہ انہوں نے پتہ ہے میں مر کے قبر تے جانا میری سائیاں نال ملاقات ہو نہیں تے اتھے جا کے بھی نہ کہنا مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے. پیر میرا علی شاہ گولڑے دے تاجدار نے فرمایا کوئی مثل نہ ڈھولن دی، کوئی مثل نہ ڈھولن دی. ہن جدا جدا کیتا میرے عقیدے دے نال ملدائے ہاتھ کھڑے کر کے لڑا کیا کہ کوئی مثل نہ ڈھولن دی، کوئی مثل نہ ڈھولن دی، اے کوئی مثل نہ ڈھولن دی، کوئی مثل نہ ڈھولن دی، اے کوئی مثل نہ ڈھولن دی، کوئی مثل نہ ڈھولن دی، کوئی مثل نہ ڈھولن دی. اے چپ کر میرے علی اتھے جانیوں بولن دی، اے چپ کر میرے علی اتھے جانیوں بولن دی. واسراج منیرہ کوئی مثل نہ ڈھولن دی، وداعین الاللہ بإذنہ واسراج منیرہ کوئی مثل نہ ڈھولن دی. وما ارسلناک الا رحمتا للعالمین کوئی مثل نہ ڈھولن دی. بھائی کوئی مثل نہ ڈھولن دی. برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا کوئی مثل نہ ڈھولن دی. کوئی مثل
مثل نہ ڈھولنے دی علم نشرح لگا صدرک کوئی مثل نہ ڈھولنے دی ورفانا لگا ذکرک کوئی مثل نہ ڈھولنے دی اے چپ کر میرے علی اتھے جاؤ نہیں بولن دی کہ کوئی مثل نہ جانی دی بھئی کوئی مثل نہ جانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی کون دی مثلیت دے دعوے کرے اور میری ملت دے نوجوانوں کوئی مثل نہ ڈھولن دی آسان کر کے نہ سمجھا دے میں سارے نو گل سمجھ آ جائے اے اتنا بڑا اجتماع ہزاراں لوگ بیٹھے ہو پر غور کر کے ویکھ لو ایک دی صورت دوسرے نال نہیں مل دی دوسرے دی صورت تیسرے نال نہیں مل دی تیسرے دی صورت چوتھے نال نہیں مل دی چوتھے دی صورت پنجویں نال نہیں مل دی ایسا مصور ہے هو الذی یصورکم فی الارحام کیف یشاء خلق السماوات والارض بالحق وصورکم فاحسن صورکم لقد خلقنا الانسان فی احسن تقویم ایسا مصور ہے کہ فتبارک اللہ احسن الخالقین ایک گرہ جگہ ایک گرہ ہر انسان دا چہرہ دے ہاتھ دے مطابق ایک گرہ ہوتا ہے تے ایتھے اے چار پانچی اعضاء نے اکھیاں نے سارے دیاں اکھیاں ایک جگہ نے کوئی جگہ چینج نہیں سب دیاں اکھیاں ایک جگہ نے پیشانی سب دی ایک جگہ ہے نک سارے دا ایک جگہ ہے رخسار سارے دی ایک جگہ نے پیشانی تے ٹھوڑی سارے دی ایک جگہ ہے ہونٹ سارے دی ایک جگہ نے ایسا مصور ہے کہ جگہ بھی ایک گرہ ہے تے اعضاء بھی چینج نہیں کردہ اور اعضاء دی جگہ بھی چینج نہیں کردہ تے اتنا حسین مصور ہے ایک دی شکل دوجے نال نہیں ملن دیندہ ارباں شکلہ بنا چھڑیاں ارباں موجود نے خرباں آنے نے پر ایسا مصور ہے ایک دوجے ورگا نہیں بناندہ او برن والے میں نے سچی دسے ہو او جڑا رب لوگاں نے ایک دوجے ورگا نہیں بناندہ انہیں اپنا یار کوئی لوگاں ورگا ہی بنایا ہوئے گا نہ اپنا یار کوئی لوگاں ورگا ہی بنایا ہوئے گا اتھے کوئی مثل نہ ڈولن دی چپ کر مہر علی اتھے جا نہیں ہو بولن دی ایمیں لوگ اڈیاں چکے کہندے میں نبی ورگا وہ چھلیا توں تو ویکھیا ہی نہیں پوچھو او دے کلو جنہیں ویکھیا ہے جنہ ویکھیا انہاں تے مثلیت دے دعوے نہیں کیتے انہاں تے آکھیا چپ کر مہر علی اتھے جا نہیں ہو بولن دی انہاں تے آکھیا عبادت خدا بزرگ تو ہی قصہ مختصر جنہ ویکھیا انہاں تے آکھیا لم ارا قبلہو ولا بعدہو مثلہو جنہ ویکھیا انہاں آکھیا ما رأیت شیئن احسن من رسول اللہ جنہ ویکھیا انہاں آکھیا کہ ان الشمس تجری فی وجہ ہی جنہ ویکھیا انہاں آکھیا ان وجہہو لیسا بوجہ الکذاب جنہ ویکھیا انہاں آکھیا ان وجہہو مبارکن جنہ ویکھیا انہاں آکھیا ان وجہہو ورقت مصحف وہ کہندے نے اینج سی محمد دا چہرہ جی میں قرآن دا ورقہ ہوندہ ہے وہ جنہ ویکھیا انہوں نے پوچھ وہ کہندے نے تھے جا نہیں ہو بولن دی میری ملت دے نوجوانوں ایک قرآن سارا میرے نبی دی بولیاں دا نام ہے اے توتا رکھیا ہوئے نا گھر چو توتا سبز رنگ دا جنہوں پنجابی چ رات ہوتا کہندے نے وہ جڑا عام بندیاں طرح گلہ کردہ انہوں کلمہ شریف سکھائیے تے کلمہ ہی پڑھ دے السلام علیکم سکھا دیئے تو ہر آن جانے والے نو السلام علیکم کہندے وہ توتا انسانہ مانگو گلہ کہندے انہوں پنجابی چ کہندے نے رات ہوتا لوگوں نو دور دور تو ویکھن ہوتے نے فلانے دے گر رات ہوتا ہے وہ گلہ کر دے یہ دا مطلب ہے تیرے میری ورگیاں گلہ کرے سونا لگ دا تے جڑا گلہ ہی محمد ورگیاں کرے اور
رب نو کنہ کو سونا لگدا ہوئے گا وہ جڑا قرآن پڑھے رب نو کنہ کو سونا لگدا ہوئے گا میرا یار دی بولی پیا بول دے میرے یار دی بولی بول دے ہن قرآن کیے پڑھاں قرآن تسی ہولا سبحان اللہ بولو تو انو کدھر نظر نہ لگ جائے اجے تے میں شروع ہویا میں الحمدللہ اس موضوع تے گفتگو کران تے رات گزر جائے تے الحمدللہ او کی کہندنے کہ زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا کون حضور دیاں یا قرآن دیاں شانہ بیان کر سکتے او جدی شان چ رب نے ایک سورت دی شان چ رب نے 114 سورت نازل کی تھیاں تے آخر تے جا کے پھر بھی آیا کہ انا آتینا کل کوثر فرمائے قرآن مک چلا پر تیری شانہ نہیں ہو مک دیاں بس آئی کہنا کہ انا آتینا کل کوثر تیرے رب نے تینوں تھوڑا دیتا ہی کوئی نہیں جو دیتا سونیا تینوں میں کثیر یاد آگے سنیے قرآن اللہ نے رشاد فرمایا وَلَا رَتْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أكبر إلا في كتاب مبين كل صغير وكبير مستطر ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء كل في كتاب مبين پروردگار نے فرمایا کائنات کو خشک تے تر چیز ایسی نہیں جدا ذکر قرآن چنائے ہوئے فرمایا وَلَا صَغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أكبر إلا في كتاب مبين فرمایا کائنات کو چھوٹی بڑی چیز ایسی نہیں جدا ذکر قرآن چنائے ہوئے فرمایا کل صغیر و کبیر مستطر فرمایا ہر چھوٹی بڑی چیزیں نہ ستراؤں دے اندر فرمایا وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابِ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ فرمایا سونے تیرے تے قرآنیوں نازل فرمایا جڑا ہر چیز نو بیان کر دائے اللہ نے مقدی موقع دیتی فرمایا کلن فی کتاب مبین فرمایا سارا کچھ قرآن ویچے بھائی ایمان والے قرآن ویچے فرمایا سارا کچھ قرآن ویچے سارا کچھ قرآن ویچے قرآن محمد سینے سارا کچھ قرآن ویچے کلن فی کتاب مبین سارا کچھ قرآن ویچے تے قرآن محمد سینے ویچے یہ دا مطلب کائنات دیاں ساریاں خزانیاں دا مالک میرا نبی ہے کہ سارا کچھ محمد دے سینے ویچے حضرت امام احمد بن حنبل کو لکھ بابا آیا کہہ لگا کہ میں جوانی چ بڑا امیر سان تے اللہ نے مینوں بیٹی عطا کی تے مینوں اپنی بیٹی نال اتنا پیار سی کہ میں منت من لئی سکھنا سکھ لئی نظر من لئی کہ اللہ مینوں بیٹی عطا کیتی ہے تے جدوں دی شادی کراں گا تے اینوں جہیز وچ پوری کائنات دیواں گا کائنات دی ہر چیز جہیز وچ دیواں گا تے عرض کردا بابا کہن لگا حضور اودوں میرے ورگا امیر کوئی نہیں سی تے اج میرے ورگا غریب کوئی نہیں اج میں اپنی بیٹی نو جہیز وچ ایک سوئی بھی نہیں دے سکدا تے دسو بیٹی دے رخصتی دا ویلا آ گیا تے انہوں جہیز وچ کی دیواں کہ میری منت پوری ہو جائے امام احمد بن حنبل نے فرمایا جا بابا بیٹی نو جہیز وچ رب دا قرآن دے دے سمجھی ساری کائنات دے دیتی ہے کیونکہ کلن فی کتاب مبین سارا کچھ قرآن وچ امام ابو حنیفہ دے بارے بھی یہ واقعہ میں پڑھیا تھی امام غزالی دے بارے بھی پڑھیا کہ آپ کو لکھ بندہ آیا تو انہیں آکھیا کہ تسی کہندے ہو قرآن چا سارا کچھ موجود ہے فرمایا جی کہنے لگا قرآن چا ستاریاں دی سدھی چال دا ذکر تے ہے مگر الٹی چال دا ذکر نہیں آپ نے فرمایا سدھی چال دا ذکر قرآن دی کیڑی آیت چا کہنے لگا اس آیت چا کلن فی فلقین یسبحون
قرآن ستارے دی سدھی چال دا ذکر ہے. امام غزالی یا امام احمد بن حضرت امام ابو حنیفہ جنہ دا بھی واقعہ نہ فرمایا کہ اس آیت نو ذرا الٹا پڑھ. ادھر بھی پڑھئے تے کلن فی فلک بندہ ہے تے ادھر بھی پڑھئے تے کلن فی فلک بندہ ہے. فرمایا قرآن چا سارا کچھ موجود ہے. ایک آیت چا ستارے دی سدھی چال دا بھی ذکر ہے تے الٹی چال دا بھی ذکر ہے. کلن فی فلک یسبحون. فرمایا سارا کچھ قرآن ہے. اج ساڑی معاشرے دے اندر لوگاں دے ذہن چے خیال ہے کہ میرا بچہ اگر عالم بن گیا مولوی بن گیا تے بھکھا نہ مر جائے. اے انجینئر بنے, اے پائلٹ بنے, اے کوئی بچہ بڑا جائے افسر بن جائے, انہوں ڈی پی او لگواؤ, انہوں ڈی سی لگواؤ, انہوں کوئی اچھی جی پوسٹ تے لگواؤ تاکہ بچہ کھائے پیئے. مولوی بن گیا تے کدھر بھکھا نہ مر جائے. اے ساڑے معاشرے دا بھی قصور ہے. تے ناراض نہ ہونا میں عرض کر دے میں ساڑے علماء دا بھی قصور ہے. کاش علماء ساڑے اپنی انا اپنی عزت انہا چودریاں دے سامنے نہ بیچ دے. میں ہمیشہ کہنا کہ چودری دی کوٹھی بیخ کے تے کسے دا دل آنا کرے کاش میں چودری ہوندہ, بلکہ مولوی دی کوٹھی بیخ کے چودری دا دل کردہ کردے ماں بھی مولوی ہوندہ. اپنے علماء نو اتنا نوازو. پوچھ لو علماء میرے دائیں بائیں بیٹھے نے فقہ دا مسئلہ ہے کہ نہیں کہ عالم دین دی ہر چیز لوگاں نہ سونی ہونی چاہیے. دی کوٹھی لوگاں نہ سونی, ہو دا لباس سونا, ہو دی جتی سونی. حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ محدث علی پوری سونے دے تلے والا خصہ پہن دے سن. کسی نے آکھا تسی پیر صاحب ہو, سید آدھے ہو, سونے دے تلے والا خصہ کیوں پہن دے ہو؟ فرمایا میں پیر نہیں صرف میں مولوی بھی ہوں, میں محدث علی پوری ہوں. فرمایا میں سونے دے تلے والا خصہ اس واسطے پہننا جیڑا ویکھے میری جتی والی ویکھے, میرے چہرے والے ویکھن دی ضرورت ہی نہ کرے. عالم دی جتی بھی سارے نہ سونی ہونی چاہیے. دا لباس حضرت امام مالک اور حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ امام ابو حنیفہ اور لباس پہن دے سن جڑا وقت دے بادشاہ نو بھی نصیب نہیں سی ہوندہ. تے ساڑھے پینڈ مولوی چنگا سوٹ پا لینا تے پینڈ دے لوگ کی پتہ کی کہندے نے اے مولوی ساڑھے پینڈ آ کے پھٹ گیا ہے نا, موٹر سائیکل لے لینا مولوی نہیں. تو انہوں پتہ ہے میں گلہ ٹھیک کر رہا ہن چب دیاں گلہ ہن مگر ہن ٹھیک. ساڑھے لوگ کہندے کہ مولوی نو غریب رکھو, اور جیڑا مولوی پیسے لین لگ پہ ساڑھے علماء مخالفت شروع کر دیں نے انہیں پیسے کیوں لیندہ جی انہیں چکیے یار مولوی ہونا ہی امیر چاہیے دا. مولوی کو غریب نہ رہ دیو. اہل علم نے فقہا نے فرما کہ اپنے علماء دی اتنی رج کے خدمت کریا کرو تاکہ انہاں دا دنیا داری وال دہان نہ جاوے کہ میں او کاروبار کر لما, میں کپڑے دا کاروبار کر میں کوئی سائیڈ بزنس کر لما. نہیں, وہ تو آڑیاں دین دیاں ضروریات پوریاں کرن, تو سی انہاں دیاں دنیا دی ضروریات پوریاں کرن تاکہ وہ رج کے توڑیاں دین دی ضروریات پوریاں کر سکن. انہاں کل کتابہ پڑھن دا وقت ہوئے وہ دین دی خدمت کر سکن. تے یہ انہاں دے ذہن ہر ویلے ہی رہنا کہ میرے بچے صبح ناشتہ کتوں کرنا ہے, بچوں دی سکول دی فیس کتوں جانی ہے, پھر انہیں دین دی خدمت کیڑے ویلے کرنی ہے. یار عالم دی کوٹھی وے کے چودری دا دل کرے کدے میں بھی عالم ہوں دا. چودری دی کوٹھی وے کے عالم دا دل نہ کرے کدے میں بھی چودری ہوں دا. اپنے علماء نو اتنا نوازو. وہ جڑے غوث پاک دی پگڑی چوری کرن آیا سی چور, جے غوث پاک ایڈا ہی فقیر سن تے او چوری کی کرن آیا سی؟ بھائی جے ایڈا ہی فقیر سن تے چور کی لینا آیا؟ چور تے اتھے ہی جاندہ جتھے کچھ ہوئے. علماء فرماندے نے غوث پاک جڑی پگڑی پہن دے سن وہ 70,000 درم دی سی. تے جڑے بابے دی پگڑی ایڈی مہنگی ہو دے کپڑے کڈے کو مہنگی ہو. اپنے علماء نو نوازو, مدارس نو نوازو. گل سنا ماں ہون نہیں تو ساں بولنا گل مولویاں دی جو آگئی ہے. بہرحال میرے پیٹی پر آتے بولنے کے
حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ سلسلہ عالیہ نقشبندیہ تے بہت بڑے بزرگ گزرے آپ دا اسی طرح لنگر خانہ سی، اسی طرح آستانہ تے ڈیرہ ہر ویلے لنگر لگا، لوگ آرے کھارے جارے آرے کھارے جارے، داتا صاحب جاؤ، بابا فرید جاؤ، چورہ شریف جاؤ، علی پور شہیدہ جاؤ، کسے بھی ساڑھے سنیاں دے بابیاں دے آستانے تے جاؤ، اتھے جا کے تسی روٹی کھاؤ، کھانا کھاؤ، لنگر کھاؤ، تے کدے تو انہوں ہوٹل دی طرح اتھے بل ملیا کہ بابا جی انہی روٹیاں کھا دیاں بل دے جاؤ، نہیں نا 15 صدیاں گزر گئیاں، آج تک مدینے تو جڑا خانقاہی نظام ٹوریا آج بھی جاری ہے، وہ کسے ہوٹل تے وہ کھانا کھامے تے تینوں 1000 2000 10,000 دا بل ملنا ہے، پر کسے بابے تے بوئے تے کھا کے آجے تے بل نہیں ملنا، انہوں نے نالے کھوانا ہے تے نالے کہنا جاؤ جی تو اڈا بالا ہوئے پھر آیا جائے، ہے نا ساڑھے بابیاں دے لنگر کھلے، ہر ویلے لنگر کھانا۔ حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ دے بوئے تے لنگر کھانا، 24 گھنٹے لوگ آرے جارے کھارے، ایک رات خواب وچ نبی پاک آگے، تے نبی کریم علیہ السلام نے خواب وچ فرمایا توکل شاہ رب دی دعوت روز کرنا ہے، میری کدے کیتی نہیں، تے تسی سبحان اللہ گھر جا کے بولیا جائے۔ نبی کریم نے فرمایا توکل شاہ رب دیاں دعوتاں تے روز کرنا ہے، غریباں نو کھوانا ہے، مسکیناں نو کھوانا ہے، رب دی دعوت تے روز کرنا ہے، ساڑھی کدے کیتی نہیں۔ صبح اٹھے تے سارا دن روندے ہیں گزر گیا، خیال آیا کملی والیا میں تیری دعوت کرن جوگا ہے، سونیا میں نبیاں دے امام دی دعوت کرن تے کیویں کرا، سارا دن روندے گزریا۔ اگلی رات آئی تے کملی والے دوبارہ خواب جائے، عرض کی تھی یا رسول اللہ میں تو اڈی دعوت کیویں کراں؟ نبی کریم نے فرمایا رب دے مسکینہ تے یتیمہ دیاں تے روز دعوتہ کرنا ہے تے غریباں دیاں کرنا ہے تے او جڑے میرا دین پڑھ دینے بچے مدرسے چونہ دی کدے دعوت ہی نہیں ہو کی تھی۔ حضرت سائیں توکل شاہ امبالوی سارے علاقے دے مدارس سے چگئے، سارے بچے بھی کٹھے کیتے تے علماء تے اساتذہ بھی کٹھے کیتے، سارے اساتذہ تے طلباء دی دعوت کی تھی۔ نبی پاک راتی خواب چاہ کے فرمایا ہون کی تھی ہے نا میری دعوت، جڑے میرے نبی فرمایا میرے دین دا علم پڑھ دینے یہ میری دعوت ہے، انہاں دی خدمت کرے کرو جنہیں حضور دی خدمت کرنی ہے۔ تایا میرے نبی نے فرمایا العلماء ورثۃ الانبیاء، فرمایا علماء نبی دے وارث نے، نبیاں دے وارث نے، تسی اینا بچیاں نال پیار کرو، آج جڑے سارا جگ چھڑ کے سارا دن مدرسیاں ٹوٹیاں صفحاں تے بہ کے دال روٹی کھا کے محمد دے دین دیاں سرحداں دی پہرے داری کری جا رہے ہیں، انہاں بچیاں دیا خدمتہ کرو، آکے علامہ صاحب نو علماء نو مدارس والے نو پوچھیا کرو کسے کاری صاحب دی تنخواہ دینی ہے تو میرے ذمہ لگا دیو، ایس تو ساں کٹائی کی تھی نا گندم دی، ذمہ دار بیٹھے ہو گئے علاقے دے، میں کسے دی پرموشن کرنے واسطے یا پرموٹ کرنے واسطے نہیں آیا، مگر میرا حق ہے میں ممبر رسول دے بیٹھا، میں بھی یہی مدرسہ دیا دالا کھا کے پلے آیا، اور میں نو نا دے دیتے کہ میں رسول عربی دا دین واسطے اس سارا کچھ کیتا ہے۔ تو ساں گندم دی کٹائی کی تھی، آنا چاہی دا سی نا مدرسے دا حصہ، پھر تو ویخ دا تیری پہلیاں چھ برکت کی میں ہوں دی، پھر اس سال بھی ویخ لی تے اگلے سال بھی ویخ لی تیری گندم کتنی ہو رہی، چاول دا موسم آوے تے پہلے مدرسے دا حصہ کڑو، اتھے نبی دے دین دا علم پڑھ دینے بچے، بجلی دا بل جدو اپنا دے دیو تو تھوڑا جا کدے خیال کریا کرو مدرسے دا بل بھی آیا ہوئے گا، کاری صاحب کی تھو دے بن گئے، ممبر رسول تے بیٹھا، میں ان علماء نو بھی جاننا جڑے مدرسے انج چلا رہے، میرے کو چند دن پہلے میرے بڑے دوست نے قریبی عالم دین میں نے کہا لگے آسی صاحب اس مہینے میں اپنے جامعہ دے استادہ دیاں تنخواہاں اپنی بیوی دا زیور بیچ کے دیتے ہیں، وہ بھی تے ہیں جڑے نبی دے دیدیاں انج خدمتہ کری جا رہے، تو اڈا نہیں دل کردہ کہ تسی بھی انہاں دیاں خدمتہ کرو۔